رب العالمین نے اپنے سونے محبوب دے بارے دے اندر فرق صرف اینا زبان میری ہے تے کلام رب دا ہے جیڑا میں اج تواڈے سامنے بیان کرنا ہے۔ رب العالمین نو سوال کرن والے اگر سوال کرن کہ اللہ تیرے احسان تا اپنے مومن بندیاں تے پہلے بڑے نے اور اے ہاتھ عطا کیتے اے بھی میرے رب دا بہت بڑا احسان ہے، اگر اس ہتھاں دی قدر پوچھنی ہو تے انہاں کولوں پوچھ جنہاں نو ہاتھ کوئی نہیں دتے رب نے یا دے کے کھو لینے۔ اور یہ بھی اللہ تعالیٰ دا بہت بڑا احسان ہے، اللہ نے اپنے بندے نو نک عطا کیتا، اکھاں عطا کیتیاں، ہونٹ عطا کیتے، بولن واسطے زبان عطا کیتی، سنن واسطے کن عطا کیتے، چلن واسطے اللہ ذوالجلال نے 2 پیر عطا کیتے۔ اور اے اللہ تعالیٰ دا بہت بڑا احسان ہے۔ میں پہلے عرض کیتا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اللہ دیا نعمتاں گنن لگ پئی تے جویں دا ٹائم مک سکدا پر نعمتاں مک سکدیاں بہت زیادہ رب العالمین دے برکیف۔ ایتھے رب العالمین نے اپنے احسان دا تذکرہ بیان فرمایا ہے۔ آؤ اللہ ذوالجلال والاکرام دے قرآن کولو پوچھنے ہاں کہ سونے ربا جیڑے احسان دا تو تذکرہ بیان فرمایا ہے او ایڈی خاص کیڑی گل ہے، کیڑا ایڈا وڈا احسان ہے تا بہت بڑے احسان نے، لیکن ایندا اللہ تعالی نے خصوصی طور تے تذکرہ بیان فرمایا۔ آؤ اللہ دا قرآن بیان فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، تھوڑا یہ ٹیٹ ہو کے بولو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آسمان تو جبریل قرآن لے کے آیا، لقد من اللہ علی المومنین، ایندہ ترجمہ سنیا دے، لقد من اللہ علی المومنین، البتہ تحقیق اللہ تعالیٰ نے اپنے مومن بندیاں تے احسان فرمایا۔ اللہ جی احسان کیڑا ہے؟ فرمایا اے میرے بندیوں احسان اے وے، فرمایا اس باس فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا اذ بعث فیہم، اے میرے اللہ، اندہ اللہ تعالیٰ نے احسان دا تذکرہ فرمایا ہے۔ اس بعث فیہم، میں انہ دے وچ ایک رسول کلیا، رسول من انفسہم، انہ دیاں جانا دے اندروں ایک رسول پیدا کیتا ہے۔ فرمایا یتلو، تلاوت کرے، علیہم، مشرکین مکہ تے تلاوت کرے، اللہ دے قرآن سناوے، اپنی توحید، اللہ دی توحید دا پرچار کرے تے اپنی رسالت دا اعلان کرے۔ یتلو علیہم آیاتہ ویزکیہم، انہاں لوگاں نو پاک کرے تے شرک تے بدعت دیاں تدلاں چو پاک کر کے تے ایک رب دے در تے جکا دے وے۔ فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، میرے رب نے اپنے پیغمبر نو کتاب و حکمت دی تعلیم دے کے دنیا دی اندر مبعوث کر دیتا ہے۔ فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔
فرمایا میرے محبوب دے آون تو پہلے سارے لوگ گمراہیاں دی اندر پھسے ہوئے سان، جدوں میرا آخری پیغمبر آیا انہاں اللہ دی توحید دا پرچار کیتا ہے۔ میرے نبی نے اپنی رسالت دا پرچار کر کے لوگانوں ایک رب دے در تے جھکا دیتا ہے۔ او میرے بھائی میرے برادر، اج نبی دی سیرت ہووے جنوں ایک مولوی بیان کردا تے حق ادا نہیں ہوندا، میرے نبی دی سیرت ہووے جنوں ایک مفسر بیان کرے تے حق ادا نہ ہوئے، میرے نبی دی سیرت ہووے جنوں ایک مدبر بیان کرے تے حق ادا نہ ہوئے، میرے نبی دی سیرت آپ دی سیرت ہووے جنوں ایک تفسیر والا لکھ دے اپنی تحریر دی اندر حق ادا نہ ہوئے، میں صدقے تے قربان جاواں میرے رب نے اپنے نبی دی خود سیرت بیان فرمائی ہے۔ فرمایا کہ اے میرے ابراہیم خلیل جی، ہاں رب جلیل جی کی آرڈر ہے کی حکم ہے، فرمایا میرے ابراہیم اے ہون میرے نبی دیاں سیرتاں دے تذکرے کر لے، میں اپنے آسمان تے بیٹھا کرسی تے میں اپنے محبوب دے تذکرے موی کرنا، اور میرے دنیا دی اندر میرے خلیل تمہیں تذکرے کر لے۔ ایتھے ہی بس نہیں سونیا، ذرا اگے غور کری، میرے نبی نے فرمایا یا ایھا النبیو، اے میرے نبی میں اپنے نبی تے درود پڑھنا وا، تسی بھی لوگو میرے نبی تے درود پڑھیا کر، میں بھی اپنے نبی تے درود آسمان دیاں بلندیاں تے پڑھنا۔ صلونا علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ فرمایا کہ لوگوں میرے نبی تے درود پڑھیا کر، میں اپنے نبی تے درود پڑھنا وا۔ اے اللہ میرے بھائی میرے برادر، اس واسطے رب العالمین نے اپنی زبان ربوبیت دے اندروں اپنے محبوب تے تذکرے بیان فرمائے نے۔ فرمایا اذبا صفیہم، ہن پہلا پارا ہے، اگے سورہ آل عمران سی، ہن پہلے پارے دے اندروں پڑھن لگا۔ فرمایا اذبا صفیہم، اللہ نے اپنے خلیل نو مخاطب کیتا ہے، فرمایا اذبا صفیہم ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اے میرے خلیل میرے ربی نے دنیا دی اندر آئے نے، اللہ دی توحید دی تعلیم دین واسطے آئے نے، اپنی رسالت دا اعلان کرنے واسطے آئے نے۔ اللہ اے لوگ پوچھ دے اے نے، اللہ اس نبی دے آون تو پہلے 1,24,000 انبیاء علیہ الصلوۃ والسلام اللہ سونیا دنیا دی اندر تشریف لے کے آئے نے، کتے بابا جی آدم، کتے بابا جی نوح علیہ السلام نے، کتے میرے ابراہیم خلیل اللہ نے، کتے اسماعیل ذبیح اللہ نے، کتے موسیٰ کلیم اللہ نے، کتے عیسیٰ روح اللہ نے، کتے داؤد خلیفۃ اللہ نے۔ اللہ سونیا تیرے بڑے بڑے نبی آئے، بڑے بڑے رسول آئے، فرمایا ہاں ہاں میں بڑے بڑے نبی کلے، بڑے بڑے پیغمبر آئے، بڑے بڑے رسول آئے، بڑے بڑے اعلیٰ قسم دے، تلک الرسل فضلنا بعضهم علی بعض، میں بعد رسولہ نو بعض دے فضیلت عطا فرمائی، بعد رسولہ نو بعض دے میں مرتبہ عطا فرمایا۔ فرمایا ہاں کوئی نبی ایک بستی دا نبی بن کے آیا، کوئی نبی ایک ضلع دا نبی بن کے آیا، کوئی ایک علاقے دا نبی بن کے آیا، اور کوئی جناب ایک خاص علاقے دا، کوئی نیوا والیاں دا نبی، کوئی اردن والیاں دا نبی، کوئی فلسطین والیاں دا نبی، کوئی مشرق والیاں دا نبی، کوئی مغرب والیاں دا
نبی، کوئی عجم والیاں دا نبی، کوئی مغرب والیاں دا نبی۔ اللہ اے نبی آمدے رہے، خاص ایک علاقے وننے، خاص ایک قبیلے وننے، خاص ایک برادری وننے، ایک اپنے علاقے دی طرف منسوب ہوندے رہے۔ پر رب العالمین دی اسی تیرے محبوب دی اے شان پوچھنا چاہنے ہاں۔ آج ساڈا سوال اے وے، اللہ تیرا نبی آیا ہے، تیرا رسول آیا، کیا ایک علاقے وندہ نبی بن کے آیا؟ فرمایا کہ نہیں لوگو، حاجی کوٹ محمد دی اندر رہنے والوں، فرمایا رب العالمین نے ایک علاقے دا نبی نہیں، میرا آمنہ دا در یتیم آیا، خاص عرب والیاں دا نبی نہیں، آمنہ دا در یتیم آیا، خاص مکے والیاں دا نہیں، مدینے والیاں دا نہیں۔ فرمایا اللہ پھر تیرا نبی کتھوں تک آیا؟ فرمایا میرا قرآن پڑھ لو، اس قرآن دی اندر واضح لکھے آئے، فرمایا یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ فرمایا کہ دنیا جہان دے لوگوں، میرا نبی عجم والے واسطے نبی بن کے نہیں آیا، عرب والے واسطے نبی بن کے نہیں آیا، میرا نبی آیا کل کائنات واسطے آیا، ہر عام خاص دا نبی بن کے آیا، ہر میر غریب دا نبی بن کے آیا، ہر چھوٹے بڑے دا نبی بن کے آیا، کلا انسانہ دا نبی نہیں ہو، میرا نبی حیوانہ دا بھی نبی بن کے آیا، جانوراں دا بھی نبی بن کے آیا۔ آج میں اپنے پیغمبر دی سیرت دے تذکرے کرام، اپنے محبوب دی عظمت دے تذکرے کرام، میرا نبی آیا کل کائنات واسطے بن کر کے آیا۔ فرمایا دوسرا قرآن دا دوسرا مقام پڑھنا، فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ اکبر کبیرہ، میرا محبوب آیا وے، فرمایا پوری جہان واسطے رحمت بن کے آیا وے، ہر بندے واسطے رحمت بن کے آیا، اپنے واسطے بھی رحمت ہے، بغانے واسطے بھی رحمت ہے، سجنا واسطے بھی رحمت ہے، دشمن واسطے بھی رحمت بن کے آیا۔ اللہ اکبر کبیرہ، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے تذکرے پھر میں کیوں نہ کردا جاواں، وہ نبیوں میں رحمت لقب پانے والا، وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی بر لانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، وہ اپنے پرائے کام غم کھانے والا، فقیروں کا ملجا ضعیفوں کا ماوا، فقیروں کا ملجام ضعیفوں کا ماوا، یتیموں کا والی غلاموں کا مولا۔ اچھی بولو سبحان اللہ۔ یتیموں کا والی غلاموں کا مولا، سبحان اللہ سبحان اللہ۔ میرے پیغمبر دیاں صفتاں، میرے پیغمبر دے تذکرے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں شاناں، اللہ اکبر کبیرہ، انہاں شاناں میرے نبی دیاں، انہاں مقام میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا، اللہ اکبر کبیرہ۔ اللہ رب العالمین نے فرمایا او لوگ میرا نبی آیا ایک جہان واسطے نہیں، کل کائنات واسطے بن کے آیا، جی میں میرے رب آسمان تے کلاوے، میرا رسول زمین تے کلاوے، میری خدائی دی اندر کوئی شریک کوئی نہیں، میرے مصطفیٰ دی مصطفائی دی اندر کوئی شریک کوئی نہیں، او عرش برین تے کلاوے، اے زمین تے کلاوے، او زوستہ درہ غور کریم نبی دی عظمت دا، اپنے پیر دی شان دا تذکرہ، اللہ اکبر کبیرہ۔ فرمایا کہ لوگو میرے پیغمبر دیاں صفتاں کی پوچھ دے ہو، میرے پیغمبر دیاں اینیاں اچیاں شاناں، لقد من اللہ علی المؤمنین
فرمایا کہ میں اپنے مومن بندیاں تے اپنا پیغمبر کل کے احسان فرمایا میں نبی دے تذکرے بیان کراں اہل حدیثاں تو سن سجنا جے کر گلاں سننی آئی مدنی پیر دیاں او جندے نام دیاں قسماں رب کھاوے او جندے نام دیاں قسماں رب کھاوے او جندی انگلی چن نو چیر دیاں او سچا مرشد خلقت ساری دا او سچا مرشد خلقت ساری دا یعنی خاکی نوری ناری دا جنو خیر البشر پکاری دا واہ صفتان بدر منیر دیا بھائی مقصود صاحب ذرا توجہ میرے بندے کریا جی آوے بٹھایا ادھر دھیان کر اور واہ صفتان بدر منیر دیا اور چڑھیا مار سونا نہیں کسے نے اور چڑھیا مار پھلانگ برا کی اتے پہنچا اقصات پھر افلاک اتے اور چڑھیا مار پھلانگ براق میرے نبی دی شان دے تذکرے ایمان دے تذکرے آپ دے مقام دے تذکرے آپ دی عظمت دے تذکرے انشاءاللہ کریا بستی بستی انشاءاللہ اپنے محبوب دی عظمت دے پھیرے انشاءاللہ لہراواں گے فرمایا پڑے چڑھیا مار پھلانگ اتیا اقصات پھر افلاک اتے پھر اوہادے پردے اندر گلہ ہویا عبد تک رب قدیر دیا واہ صفتان بدر منیر دیا اوہ وجہ سا نوجوانوں بزرگو اوہ وجہ سا تعجب کس گل دا پتھراں چو پانی نت چل دا او پنجا انگلیاں چو چلیا پانچ نہراں اے انگلیاں نے میرے پیر دیا پھر میں کیوں نہ قرآن پڑھ کے تو انو سناوا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ فرمایا سارے جہان دے پیغمبر ایک پاسے سارے جہان دے نبی ایک پاسے آدھے نے مخلوق خدا دی ایک پاسے مخلوق خدا دی ایک پاسے میرا محبوب ربانا ایک پاسے اور سارے جگ دی دردی ایک پاسے میرا عرب مہانا ایک پاسے او وزہا دیاں چمکاں ایک پاسے او واللیل سیاہی ایک پاسے او زلفان دا سجانا ایک پاسے چہرے دیاں دمکاں ایک پاسے اللہ اکبر کبیرہ آویخلا میرے پیغمبر دیاں صفتاں کی نے پورا قرآن پڑھ لے 6666 ایتاں پڑھ لے پورے قرآن دے 30 پارے ویکھ لے پورے قرآن دیاں 7 منزلاں ویکھ لے اللہ اکبر کبیرہ ذرا توجہ کرینا پورے قرآن دی اندر ویکھ لے میرے نبی تو پہلے جتنے نبی آئے نے ہر نبی نو میرے اللہ نے نام لے لے کے پکارے ہے اگر نبی توجہ کرے آجے نبی ابراہیم نو بلاون دیاں واریاں آئیاں رب العالمین نے آسمان تو فرمایا یا ابراہیم قد صدقت الرؤیا اگر نبی زکریا دیاں واریاں آئیاں فرمایا یا زکریا انا نبشرکا بغلام اسمہ یحییٰ نبی موسیٰ دی واری آئی اللہ نے نام لے کے پکارے یا موسیٰ
وکلم اللہ وتکلیما۔ نبی آدم دی باری آئی، فرمایا یا آدم اسکن انت وزوجک الجنۃ وکلا منہا رغدا حیث شئتما ولا تقربا هذه الشجرۃ فتکون من الظالمین۔ اگر میرے بھائی میرے برادر نبی ادریس دیواری آئی، اللہ نے پھر بھی ادریس کا نام لے کے پکارے، پر میں اپنے نبی دی شان تو اپنے نبی دے مقام تو صدقے جاواں، اپنے محبوب دا میرے رب نے پورے قرآن دے اندر یا محمد نہیں آکھیا، یا محمد آ کے میرے نبی نو مخاطب نہیں فرمایا۔ اللہ پھر کیڑی گل نال، کیڑے الفاظ نال، کیڑی بات نال تو اپنے نبی نو مخاطب کیتا ہے؟ فرمایا یا ایھا النبی لما تحرم ما احل اللہ لک تبتغی مرضات۔ اللہ فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا۔ میں اپنے نبی نو ایسا الفاظ نال پکاریا، یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر۔ اللہ سونے اپنے نبی نو نام کیوں نہیں لیا؟ اللہ انہاں نو لقب نال کیوں پکاریا؟ میرے رب نے اعلان فرمایا، فرمایا دنیا جہان دے لوگوں مینوں اپنے محبوب دے نال پیاری ان، اپنے محبوب دے نال محبت ہی اینی ہے، میں لاڈ نال پیار نال میں اپنے محبوب دے میں نام لقب لے لے کے پکارنا وا۔ اینا پیار میرے رب نو اپنے محبوب دے نال، فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اگلا مقام سن لے، فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی۔ فرمایا کہ اپنے محبوب دے تذکرے رب العالمین نے اپنے انداز دے اندر بیان فرمائے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے بھائی میرے برادر ذرا غور فرمایا جے، اللہ ذوالجلال نے اپنے نبی دے تذکرے اپنے قرآن دے اندر بیان فرما چھڑے نے۔ فرمایا شاہدہ، میرا نبی گواہی لے کے آن والا، گواہی دین والا۔ اللہ جی کنہ دیاں گواہیاں؟ فرمایا میرا نبی پہلے نبیاں دیاں گواہیاں۔ اللہ اکبر شاہدہ، میرا نبی گواہ بن کے آیا، اللہ کہاں گواہ بن کے آیا۔ فرمایا میرے بندو، میرا نبی جدو گواہ بن کے آیا، صدیق دی صداقت دے گواہ بن کے آئے، فاروق دی عدالت دے گواہ بن کے آئے، عثمان دے حیا دے گواہ بن کے آئے نے، علی دی جرت دے گواہ بن کے آئے، حضرت عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ انہ دی امانت داری دے گواہ بن کے آئے نے، حضرت جناب حضرت میر معاویہ اے کاتب وحی دے گواہ بن کے آئے نے۔ فرمایا کہ میرا نبی جنت والیاں دا گواہ بن کے آیا، پہلے سارے نبیاں دے گواہ بن کے آئے نے۔ اے تھے ہی نہیں، آؤ ذرا صحیح البخاری دی حدیث سنیے، جامعہ ترمذی دی اندر بھی حدیث موجود ہے۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن اللہ پاک دی عدالت دی اندر حضرت نوح علیہ السلام انج رب دی عدالت دی اندر آون گے، آ کے عرض کرن گے، آکھن دے اللہ سونیا
میں تیری توحید دا حق ادا کر کے آیا ہوں۔ تے رب العالمین فرمان گے کہ دس دنیا دی اندر تو میری توحید دا پرچار کیتا، ہاں اللہ میں کر کے آ گیا۔ تے نوح علیہ السلام دی نا توجہ کرے آجے، نوح علیہ السلام دی امت این کر کے سامنے آ جائے گی، تے اللہ تعالیٰ فرمان گے اے نوح نبی دی امت کیا اینو جان دے جے؟ تے نوح علیہ السلام دی امت کی آکھے گی؟ آکھے گی لا لا لا، یا اللہ اسی اینو ویکھیا ہی نہیں، اسی اینو جان دے ہی نہیں۔ حالانکہ 950 سال نوح نبی دی تبلیغ، لیکن امت کی طرفوں جواب کی آیا یا اللہ اسی نو جان دے ہی نہیں۔ اللہ تبارک و تعالی فرمان گے اے میرے نوح نبی اپنا گواہ پیش کر۔ نوح علیہ السلام پہلے کہیں گے اللہ میں تیری توحید سنائی، 950 سال گزر گئے، تیری توحید دا پرچار کر دیا لوگاں نو تیری توحید دی دعوت دیا۔ اللہ تعالیٰ فرمان گے ٹھیک ہے لیکن گواہی پیش کرو۔ نوح علیہ السلام کدی سجے ویکھن گے کدی کھبے ویکھن گے، کتھوں لیا گواہ؟ آخر کار حدیث پاک دی اندر موجود ہے، الفاظ نوٹ فرماؤ، وَلْيَشْهَدَ بِأَنَّ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، فرمایا کہ اللہ ایک گواہی ہے۔ نوح علیہ السلام اپنے رب نو مخاطب ہو کے کہیں گے یا اللہ ایک گواہی ہے، فرمایا لیا پیش کر، فرمایا تیرے نبی دی آخری امت ہے، اے امت کوئی عام امت نہیں۔ محترم بھائیو اللہ کی قسم یہ امت ایک خاص امت ہے۔ کنتم خیر امت اخرجت للناس اتأمرون بالمعروف وتنہون عن المنکر، یہ ایک بہترین امت ہے، جویں سارے نبیوں دی اندروں بہترین نبی ہے، ایویں ساری امتاں دی اندروں ایک بہترین امت ہے۔ یہ لوگ عام نہیں ہوگے نہ سمجھا کر اپنے آپ عام سمجھ دے ہو نہ میرے محترم بھائیو۔ ایک کل قیامت والے دن حضرت نوح علیہ السلام دی توحید دی دعوت دی گواہ اگر کوئی ہے تو وہ اس امت محمدیہ نے گواہی پیش کرنی ہے۔ اللہ اکبر۔ قیامت والا دن ایک نبی دے نال ایکو ہی امتی، کنے ایکو ہی امتی۔ اللہ تعالیٰ اس نبی نے مخاطب کر کے ارشاد فرمان گے اے میرے نبی اتنی تبلیغ کر کے اتنا واز کر کے ایک امتی، فرمایا اللہ میں تیری توحید کا حق ادا تو کر دیا لیکن ایک امتی تیری عدالت میں لے کے آیا ہوں، ایک امتی لے کے آیا ہوں۔ اللہ تبارک و تعالیٰ اس سے بھی سوال کریں گے، فرمائیں گے کہ لاؤ اپنی گواہی پیش کرو۔ گواہی دینے والے کون ہیں؟ وہ امت محمدیہ کے لوگ ہیں۔ اللہ کے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم کا ارشاد گرامی ہے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ میری امت اس نبی کی بھی گواہی دے گی، اور مجھے اللہ نے یہ حق دیا ہے۔ اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کا فرمان ہے، یہ اللہ نے مجھے حق دیا ہے۔ فرمایا قیامت کا دن ہوگا، آج میرے رب کی کرسی آسمان پہ 4 فرشتوں نے اٹھائی ہے، کل قیامت کے دن اللہ تبارک و تعالیٰ کی کرسی 8 فرشتے اٹھائیں گے، 8 فرشتے۔ اللہ اپنے پورے جہو جلال میں ہوں گے، اعلان ہوگا
लिमनिल मुल्कुल यौम, कौन है आज मेरे सामने कोई बात करे। 8 दिन की आवाज लगेगी, आवाज लगाने के बाद अल्लाह तबारक व तआला खुद ही ऐलान फरमाएंगे, लिल्लाहिल वाहिदिल क़ह्हार, लिल्लाहिल वाहिदिल क़ह्हार, मैं अकेला हूँ, मैं वहदहू ला शरीक हूँ, मेरी वहदानियत में, मेरी उलूहियत में कोई शरीक नहीं है। तो अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, अल्लाह ने मुझे हक दिया होगा, मुझे अल्लाह की कुर्सी के दाई जानब मैं सजदे में हूँगा, अल्लाह से दुआ कर रहा हूँगा, रब्बे नफ्सी रब्बे उम्मती रब्बे उम्मती रब्बे उम्मती, अल्लाह मेरी उम्मत को बचा ले, अल्लाह मेरी उम्मत को बचा ले। लेकिन मेरे मुहतरम भाइयों, आज इस उम्मत को भी सोचना होगा, अपना मुहासबा करना होगा। ये मौलवियों की बातें नहीं है, ये किसी पीर की बात नहीं है, किसी पीर और फकीर की बात नहीं है। खुदा की कसम ये रसूलुल्लाह का फरमान है और रसूलुल्लाह का ये तकाजा है। फरमाया इस उम्मत को भी चाहिए मेरे ही नक्शे कदम पर चले, जिस नबी को हमारे लिए मेरे रब ने उसवा बनाकर हमारे लिए नमूना पेश किया है। लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना, मेरे नबी एक बेहतरीन आइडियल है, बेहतरीन नमूना है। लेकिन मेरे मुहतरम भाइयों, आज अपने नबी की हम सुन्नत बनाने के लिए तैयार नहीं है। क्यों तैयार नहीं है? क्या नबी का कलमा नहीं पढ़ा? नबी की हदीस को नहीं मानते? नबी के उम्मती नहीं हो? नबी के उम्मती भी, हाँ, नबी का कलमा भी पढ़ा है, नबी की बात को मानने के लिए क्यों तैयार नहीं है? नबी की बात भी माननी होगी। जिस नबी का कलमा पढ़ते हो, ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह, उस नबी की बात को भी तस्लीम करना होगा। अगर ना किया तो रब्बे काबा की कसम, कल क़यामत के दिन मेरे नबी ने फरमाया, वमन सुन्नती फलैसा मिन्नी, जिस बंदे ने मेरी सुन्नत से, मेरी हदीस से बेरगबती इख्तियार की, मेरी सुन्नत को ना बनाया, मेरे अमल को ना बनाया, फमन सुन्नती फलैसा मिन्नी, वो इंसान मेरी उम्मत से नहीं है। मेरे नबी ने उस इंसान की सिफारिश नहीं करनी। सिफारिश तब होगी जब सुन्नतों को बनाएंगे। जैसे नबी की शान सुनी है, नबी का मुकाम सुना है, ऐसे ही नबी की सुन्नत को भी अपनाना होगा, नबी के तरीके को बनाना होगा। नई तरीका बनाना हमने मौलवियों का, नई तरीका बनाना हमने पीरों और फकीरों का। और जब तक हम जिंदा है इंशाअल्लाह हदीस रसूल को बनाएंगे, हदीस रसूल पे अमल करेंगे। और यही मेरी दुआ है, यही मेरे दिल की हसरत है, यही मेरे दिल की आरज़ू है। और मसव्वर खैच वो नक्शा जिसमें ये सिफाई हो, उधर फरमाने मोहम्मद हो, इधर गर्दन झुकाई हो। और जो कुछ मैंने बयान किया है, अल्लाह से दुआ है अल्लाह सुनने सुनाने की, इस पे अमल करने की अल्लाह तौफीक अता फरमाए। वक़ूलू क़ौली हाज़ा अस्तग़फ़िरु व लकुम, अशहदु अल्ला इलाहा इल्ला अंता, अस्तग़फिरुका व अतूबु इलैक।